اگر کوئی مائی کلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پاسی دے توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خور معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کلال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون۔ آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين۔ معزز مسلمان پراؤ السلام علیکم۔ حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثنا تو بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل شانہ اسلاف امت دی پیروی عطا فرما دے۔ عزیزان گرامی، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ظالم حکام اور علماء و مشائخ اسلام۔ دعائے اللہ تعالی شرع صدر بخشے اور کلمہ حق آکھنے دی توفیق۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا دین اسلام کیونکہ ہما جہتی دین زندگی دے تمام شعبیاں محیط ہے، کوئی شعبہ زندگی دا مسلمان دا اسلام نہیں چھڑدا، جام شعبیاں واسطے اسلام آیا ہے۔ تو ساڈے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ کلی شخصیت ذات مطہرہ حضور دی ذات کریمہ وہ تمام زندگی دے شعبے جڑے نے نا انہاں دے اندر آپ سرکار کامل رہنما سن۔ دین جو آپ دا جامع سی تو آپ دی شخصیت بھی جامع سی۔ آپ با یک وقت حاکم اسلام بھی سن، مجاہد اسلام بھی سن، آپ با یک وقت عالم بے مثال سن، با یک وقت قاضی بھی سن، با یک وقت آپ صلی اللہ علیہ وسلم ایک بہت بڑے خدا شناس مرد حق بھی سن۔ یہ تمام خوبیاں اللہ تعالی نے آپ سرکار جمع فرما دیتی سن۔ تو جدو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم نے اگاں اپنا فیض تقسیم فرمایا ہے تو آپ سرکار تو فیض لین والے جڑے سن وہ بھی آپ اپنے شعبے دے اندر پھر بے مثال مرد تیار ہوئے ہیں۔ آپ نے اپنے نائب اگر حاکم بنائے تو صدیق و فاروق جیسے، اگر آپ سرکار نے اپنے
نائب درویشی میں چھڈے تو سبحان اللہ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت بلال جیسے عاشق چھوڑے، حضرت ابو ذر غفاری جیسے درویش چھوڑے، اگر علماء چھوڑے تو سرکار نے مولا علی مشکل کشا جیسے چھوڑے، اگر آپ نے مجاہد چھوڑے تو خالد بن ولید اور مولا حسین جیسے چھوڑے۔ غرض ہے کہ آپ سرکار دے غلاماں وچوں جنوں چنو گے نا وہ اپنے میدان دا ایک بے مثال شیر نظر آئے، بے مثال ایک عظیم انسان نظر آئے گا، وہ نال دا تانوں کائنات وچ بعد کوئی بندہ نہیں نظر آ سکتا۔ تو آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام جڑے سن وہ تے سرکار دے پورے نقشے قدم تے چلتے رہے، اور جو جو شوبہ کسے نو کملی والے سپرد فرمایا سی تے اگاں انہاں آن کے اس شوبہ حاصل کیتا ہے، مجال ہے جو اس دے اندر انہاں ماسا کمی پیدا ہون دتی ہوئے، انہاں اس شعبے دیاں پوریاں ذمہ داریاں نبھائیاں نے۔ اے نبی پاک سرکار دے صحابہ نو شرف حاصل سی، نہ انہاں دے آپ سرکار دے حاکماں تو کوئی ظلم سرزد ہویا ہے، زیادتی ہوئی ہے، نہ سرکار آمدن دیدہ دانستہ، اور نہ ہی آپ سرکار دے عالمہ کول، نہ مجاہدہ کول، نہ قاضیاں کول، حضور دے صحابہ جتھے بھی سن پورے تے کامل سن۔ اسلام اگے جو ہی ٹریا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ بہترین دور میرا ہے، یعنی صحابہ دا، پھر نال والوں دا یعنی تابعین دا، پھر نال والوں دا یعنی تبع تابعین دا۔ لیکن اتنا سی سما دا لفظ حدیث آیا ہے جڑا اشارہ فرماندا ہے کہ جو صحابہ دے دور چ دین دی قوت طاقت ہے سی نا، وہ بعد والوں وچ کمزور سی، جدو اگلا دور تیسرا آیا ہے پھر اور کمزوری آ گئی، بس 3 دور گزرے تے پھر کمزوریاں تے ضعف ایسے داخل ہوئے کہ ودے ہی چلے گئے۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ کرام دا دور تے کمال گزریا نا، کمال دا دور گزریا، اس تو بعد تابعین کمزوری آ گئی، حکام وچ کمزوری آئی، حاکماں وچ بھی، حاکماں وچ کمزوری، اسلامی طریقے دے چلن دے اندر کمزوری آ گئی، تے اگے تابعین دے دور تابعین تو بعد تبع تابعین دے دور وہ اسلامی روش تے طرز دے اندر کمزوری اور زیادہ بڑھ گئی۔ اگلا دور جدو آئے تو پھر اور آزادی، یہ غرض ہے کہ قیامت تک نو نہ اے اسلام والا پاسا کمزور ہی ہوتا جانا ہے، سوائے انہاں اوقات دے جڑے وچوں رب سونا اپنے اسلام دی ترقی والے کسے ویلے کڈ لوے گا تے کڈ بھی لیندا ہے کہ حجاج بن یوسف سی کڈا بڑا ظالم حکمران سی، ادو بعد حضرت عمر بن عبدالعزیز آئے تو وہ کنے سبحان اللہ بے مثال عادل بادشاہ سن۔ تو غرض ہے کہ حضرت سیدنا حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے کہ وچ وچ کسے لے زمانہ ساہ لیندا ہے تے ساہ لوے گا نا جدوں تو وہ ساہ لیندیاں وچوں کوئی نہ کوئی یہو جہا حکمران نبی پاک دے آ سکدے نے تے آ بھی جاندے رہے نے جڑے نبی پاک سرکار دے نقشے قدم دے چلن والے سن۔ نور الدین زنگی رحمت اللہ علیہ جیسے، نور الدین زنگی رحمت اللہ علیہ، عالمگیر بادشاہ جیسے، یہ بھی تے بعد ہوئے نے، لیکن اس کے باوجود لوگوں نے عدل و انصاف دیا بھی مثالاں پیش فرما دیتی۔ تو جناب علی حکام جدوں بھی دین تو تھوڑے جہ ہٹتے رہے نا، تھوڑے بہت ہٹتے رہے، اللہ تعالی نے نبی پاک سرکار دے او نائب جنہوں علماء اور صوفیاء آخیا جاتا ہے، انہوں نے حضور سرکار دی نیابت دا حق
حق ادا کردیا ہویا حکام وقت دے اکھاں وچ اکھاں پا کے تے حق دا کلمہ بلند کرتے رہے. تاریخ گواہ ہے کہ ساڈے علماء اور مشائخ صوف مشائخ تو مراد صوفیاء اولیاء دی جماعت جویں شیر ربانی ورگے نے اس طرح دے سبحان اللہ ہمیشہ بادشاہاں کلمہ حق آخدے رہے اور بادشاہاں دے قرب تو دور رہندے رہے. اپنے آپ ظالم بادشاہاں دا سجا کھبا ہاتھ نہیں بنایا. کیوں نہیں بنایا؟ کہ انہوں اللہ وحدہ لا شریک مولا دے قرآن مجید اور نبی پاک سرکار دے فرمانے علی شان احادیث مبارکہ اور حضور دی تعلیمات دی روشنی دے اندر اے بات معلوم سی کہ ظالم دی امداد کرنے والا، ظالم دی تصدیق کرنے والا اور ظالم حکمران دے نال تعاون رکھنے والا جڑا ہے وہ برابر دا ظالم ہے اور برابر دا مجرم بن کے اس ظالم نال جہنم وچ جاوے گا. اس واسطے انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین تے کبھی بھی سودے بازی والا بھی کم نہیں کیتا تے نہ بادشاہ دے خوف تو حق نو چھپایا ہے. اور وہی علماء سن جڑے علماء حق کھاندے نے. مشائخ بھی حق تے علماء بھی حق، حق دے علماء تے حق دے مشائخ اور صوفیاء جڑے سن صدقے جاواں انہاں دے بارے ہی اللہ تعالی دا قرآن فرماوندا ہے کہ انہاں دی شان ہے انما یخشى اللہ من عباده العلماء. فرماندا ہے انما یخشى اللہ، اللہ تو ہی صرف ڈردے نے عالم لوگ صرف اللہ تو ہی ڈردے نے. کی مطلب کسی ہور تو ڈردے نہیں. یہ مانا سن لو پھر سن لو، اللہ تو ہی صرف عالم ہی ڈردے نے. اللہ تو ہی صرف عالم ہی ڈردے نے. اس آیت پاک نے دو گلاں سمجھائیاں نے. ایک دسیا وے کہ اللہ تو ڈرن والے عالم ہی ہون گے، عالماں تو سوا دوجا نہیں ڈرے گا. دوسرا دسیا وے کہ عالماں دا کام ہے وہ صرف اللہ تو ہی ڈرن گے، کسے ہور تو ڈرن گے نہیں. اس آیت کریمہ نو اج کل تے جناب میرے رنگے ملا ملوانے ایویں کھچی پھردے نے اپنے والے پاسے، مگر ایتھے حضرت سہل بن عبداللہ تستری رضی اللہ تعالی عنہ سرکار دا بیان، ہاں جی صدقے جاواں آپ سرکار دا بیان اتحاف السادۃ المتقین دے اندر حضرت امام سید مرتضی زبیدی رضی اللہ تعالی عنہ سرکار نے نقل فرمایا ہے. آپ فرماؤندے نے علم تین قسم دے نے، ایک علم باللہ، ایک علم للہ، ایک علم حکم بے حکم اللہ، ایک اللہ سونے دا علم، اللہ نو جاننے دا علم، ایک اللہ دے واسطے جاننے دا علم، تیسرا اللہ دے حکم دا علم. فرمایا ہے تین قسم دا ایک علم ہوندا ہے، ایک علم باللہ، دوسرا علم للہ، تیسرا علم بے حکم اللہ. فرمایا علم باللہ اے وے جنوں علم الیقین آکھدے نے، جڑا اللہ دے درویش دے دل دے اندر کامل پیدا ہو جاندا ہے رب دے بارے، رب دے سچے وعدیاں دے بارے، او دے دین دے بارے، قیامت دے بارے. ہاں جی صدقے جاواں علم باللہ آکھدے نے. دوسرا علم للہ جڑا ہے فرمایا او ہوندا ہے جڑا اخلاص دا علم، خلوص اپنے اندر کیویں پیدا کرنا ہے، اپنے دل دے احوال نو کیویں بدلنا ہے، اپنے دل دے معاملے نو رب نال سیدھا کیویں رکھنا ہے، اینو علم للہ آکھدے نے. اور تیسرا فرمایا علم بے حکم اللہ، اللہ دے حکماں دا علم. ہاں جی وہ کی فرمایا وہ حلال تے حرام دی تفصیل جڑی ہے، ہاں جی اینو علم بے حکم اللہ آندے نے. اور اللہ دے بندیاں فرمایا ہے آیت کریمہ جڑی ہے، اے آیت کریمہ جڑی ہے انما یخشى اللہ من عبادہ العلماء. اے آیا
اللہ سونے نے آیت مبارکہ جڑی ہے اللہ نے فرمایا جڑے رب نو جاندے نے تے یقین نال جاندے نے خلوص نال جاندے نے او دے دین دے بارے خلوص تے درد رکھن والے نے خالی حلال حرام نو جانن والے نہیں بلکہ اللہ سونے نو جانن رب دی صفتاں نو جانن رب دی بے نیازی نو جانن رب دی قدرت نو جانن رب دے جلال و جمال نو جانن رب سونے دیا شاناں دے صفتاں نو سمجھن والے ہون تاں او اللہ تو ہی ڈردے نے جڑے رب نو جانن خدا دی قسم کر کے آنا اللہ نو جانن والے جننے بھی عالم ہون گے او کدی اللہ تو سوا دوسرے تو ڈر سکدے نہیں انہیں صرف اور صرف اپنے مولا تعالی تو ہی ڈرنا ہوں. حضرت سلطان العلماء شیخ عز الدین بن عبد السلام رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دا بیان اس آیہ کریمہ دے تحت امام مرتضی زبیدی رحمت اللہ علیہ نقل فرمایا ہے. آپ تو پوچھا گیا حضرت شیخ مرتضی زبیدی تو پوچھا گیا آپ تو پوچھا گیا حضرت سلطان العلماء عز الدین بن عبد السلام یار کی بدتمیزی ہوتا دین دی گل سنیے نا تو آخری وارا جا کے تو اس توجہ ہٹا لئیے بندہ محروم ہو جاتا ہے. اس واسطے ہر وارا دین دی گل دے توجہ پہلی نالوں زیادہ ہوگی تو پھر بندہ سمجھتا ہے. آخو نا سبحان اللہ. غور نال سمجھ. حضرت سلطان العلماء عز الدین بن عبد السلام رضی اللہ تعالیٰ عنہ آپ تو پوچھا گیا دسو دے صحیح ایک احکام اللہ دے نو جانن والے نے تے ایک رب نو جانن والے نے انہاں دو عالماں دے وچوں شاناں کدیاں اونچیاں نے تے اللہ دا قرآن انما یخشى اللہ من عبادہ العلماء ایک دے بارے آیا ہے. آپ نے فرمایا ایک خالی حکماں نو جانن والا ہے حلال حرام نو جاندا ہے دوجا ہوے جڑا رب دیاں صفتاں شاناں نو عظمتاں نو جاندا ہے فرمایا اونوں عارف آکھیا جاندا ہے. ایک خالی عالم ہے نال عارف بھی ہے فرمایا جڑا عارف ہوے گا او دا مقام عالماں نالوں لکھاں درجے اونچا ہوے گا. وہی بندہ وے جدے بارے رب قرآن نے فرماؤں انما یخشى اللہ من عبادہ العلماء وہی بندہ دے باری رب نے فرمایا کہ وہ صرف اللہ تو ڈردے نے اور کسے تو عالم نہیں ڈردے. کہڑے عالم جڑے اللہ نو جانن والے ہون. حضرت عز الدین بن عبد السلام فرماؤں نے سلطان العلماء مصر دے اندر سن صدقے جاواں فرماؤں نے اساں کئی عالم ویکھے نے جڑے حلال حرام تے جاندے نے مگر کھانا خراب ہونے رب تو نہیں ڈردے اللہ سونے دے احکام دے پورے چلدے نہیں. جے ڈرن تے ڈرن رب تو تے پھر دنیا دے طالب نہ بنن آخرت دے طلبگار ہون حق دے طلبگار ہون حق تو ہی ڈرن تے حق دے چلن والے ہون حق بولن والے ہون. فرمایا تے اساں ان دے کئی عالم ویکھے نے جڑے حلال حرام تے مسئلے جاندے نے واجب فرض جاندے نے مگر اگوں خدا دا خوف دل وچ معرفت رب دی نہیں اللہ دی پہچان نہیں تائیوں ڈردے نہیں. اللہ سونا تے جب رب دا قرآن تے سچ بولدا ہے او جھوٹ نہیں رب خبر پیا دیندا ہے کہ عالم لوگ میرے تو ہی ڈردے نے. معلوم ہویا ایتھے او عالم نے جڑے رب نو جانن والے نے جڑے رب نو جانن والے نے تے ہن توجہ فرما جڑے رب نو جانن والے علماء نے خدا دی قسم کر کے آنا بھاویں او کتاباں پڑھے ہونی تے بھاویں نہ پڑھے ہون بھاویں کتاباں پڑھے ہون تے بھاویں نہ پڑھے ہون جنہاں رب نو جان لیائی رب نو پہچان لیائی او ہمیشہ ظالم حکمراناں دے نال ٹکر لیندے رہے نے. وہی لوگ نے جڑے فرعوناں دے مقابلے دے اندر میدان وچ نکلدے رہے نے کہ انہاں نو پتہ سی مدینے دے تاجدار نے فرمایا ہے کملی والے حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے فرمایا ہے صدقے جاواں ادھر ویکھ حدیث مبارکہ چند تینوں سنا دینا اپنے مدنی تاجدار سرکار دے فرمانے علی شان ذرا ذوق نال سبحان اللہ. میرے مدینے دے تاجدار سرکار نے فرمایا ہے ادھر ویکھ آقا نامدار سرکار نے حضرت کعب بن اجرا صحابی نو فرمایا او میرے صحابی تینو اللہ بے وقوفاں دی حکومت تو پناہ دے
تینو اللہ پاگلاں تے بے وقوفاں دے چولاں دی حکومت تو پناہ دے. حضور سرکار دا صحابی عرض کردا یا رسول اللہ، فرما عرض کیتی یا رسول اللہ بے وقوفاں دی حکومت کی ہے؟ حاکم بے وقوف تے چول کیڑے ہوندے نے جنہاں تو مینوں پناہ پہ دیواندے جے؟ میرے آقا نامدار نے فرمایا عمر یکونون بعدی لا یہدون بہدایتی ولا یستنون بسنتی فمن صدقهم بکذبهم واعانهم علی ظلمهم فاولئک لیسوا منی ولست منهم ولا یردون علی حوضی ومن لم يصدقهم على كذبهم ولم يعنهم على ظلمهم فأولئك مني وأنا منهم ويردون على حوضي. بہقی شعب الایمان بہقی دی حدیث پڑھیے صحاح ستہ دے اندر بھی موجود ہے. آقا نامدار نے فرمایا بے وقوف حکمرانہ دی نشانی آقا نے دسی. فرمایا نشانی میرے بعد ایسے حاکم ہون گے جڑے میری ہدایت تے نہیں چلن گے، میرے سنت طریقے تے نہیں چلن گے. جڑا انہاں دے جھوٹ دی تصدیق کرے گا، انہاں دے ظلم دی امداد کرے گا، او نہ میرا وے نہ میں او دا، نہ او میرا وے نہ میں او داواں. ولا یردون علی حوضی تے قیامت والے دن انہاں ظالماں دی تصدیق کرن والے امداد کرن والے میرے کول قیامت والے دن حوض کوثر تے نہیں آؤ گے، انہاں نوں فرشتے آن ہی نہیں دینا. فرمایا ومن لم یصدقهم جڑا انہاں دے جھوٹ دی تصدیق نہیں کرے گا، انہاں دے ظلم دی امداد نہیں کرے گا. فرمایا میرے آقا نے میں انہاں دا او میرے نے، میں انہاں دا او میرے نے وانا منہم ویردون علی حولی. کہ قیامت والے دن یہی لوگ نے جڑے میرے کول حوض تے آون گے، حوض کوثر دا ساقی انہاں نوں پیالے بھر بھر کے پلاوے گا. تے جڑے ہون گے انہاں ظالماں دی تصدیق کرن والے انہاں نوں پرا سٹ دتا جائے گا. آقا نامدار نے توجہ فرما خدا دی قسم بھاوے حاکم ہوئی بھاوے عالم ہوئی اکو ہی نشانی ذہن وچ رکھ لے، جڑا نبی دے طریقے دے چلن والا ہی سمجھی عقل والا وے، جڑا حضور دے نبی دی شریعت تڑک تکڑی دے اوتے کنڈے دے اوتے پورا تلدا ہی، ہاں جی جڑا اس طریقے دے چلن والا ہی سمجھ لے حق والا ہی. اے حاکم بھی حق والا ہی تے عالم بھی نہیں تے پھر چمڑ دے پتر سمجھی. بھاوے خدا دی قسم کر کے آنا جنہ مرضی انہاں دے جناب جبے کبے ویکھے، مر جنہ مرضی انہاں دے آستانے ویکھے، انہاں دے آستانیاں تے نہ جاویں، جبیاں تے نہ جاویں، ٹوپیاں تے نہ جاویں، شکلاں تے نہ جاویں. انہاں دی جناب مسمسیاں شکلاں تے نو خراب پاگل نہ بنا لین، انہاں دے زبانی دعویاں تے نہ جاویں. مدینے دے تاجدار نے سانو کھری گل سمجھا دتی ہے. آقا نے صاحب فرما دیتا میرے صحابی تینو رب چولاں دی حکومت تو پناہ دے. آخ تے صحیح سبحان اللہ. ذرا ذوق نال توجہ نال گل نو سمجھ. خدا دی قسم اللہ دے جڑے عالم حق والے تے مشائخ حق والے نبی سرکار دے طریقے دے چلن والے صدقے جاواں جنہاں انہاں ظالماں دی امداد نہیں کرنی ہوندی، غلط کام دے اندر انہاں دی تصدیق نہیں کرنی ہوندی. ہاں جی چنگے کام چنگا کام کسے کول ہو جاوے خیر اودی تے تصدیق ایک وکھری شے ہے. ہاں جی مگر غلط کام دے اوتے کسے نو سچا نہ آکھنا، ہاں جی جھوٹ دے اوتے تصدیق نہ کرنی، ظلم تے امداد نہ کرنی. میرے آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے فرمایا یہو جے بندے جڑے انہاں ظالماں دی ظلم دی امداد نہیں کرن گے، ظالماں دے ظلم دے امداد نہیں کرن گے، جڑے انہاں دے جھوٹ دی تصدیق نہیں کرن گے، میرے نے تے میں او میرے نے تے میں انہاں دا. اور سن مدینے دے تاجدار سرکار دا فرمان علی شان ہے. آقا نے فرمایا ہے جڑا ظالم بادشاہ نو قلم دے گا، قلم لکھن واسطے دے گا، ظالم بادشاہ نو دے ظلم دے لکھن واسطے قلم دے گا، میرے آقا نامدار نے فرمایا ہے
قیامت والے دن انہوں اس ظالم دے نال کٹھیا پا کے جہنم سٹیا جاوے گا. اے ظالم نو قلم دین والے دا حال ہے. خدا دی قسم کر کے آنا صدقے جاواں تائیں مولا حسین تو آخنا سبحان اللہ. اور سنا لے نبی پاک سرکار دی احادیث مبارکہ آیت بھی پڑھا خدا دی. اللہ قرآن فرماندا ولا ترکنوا الی الذین ظلموا فتمسکم النار وما لکم من دون اللہ من اولیاء ثم لا تنصرون. قرآن فرماندا ہے جڑے ظلم جنہ کیتا ہے انہاں والے تھوڑی جی رغبت بھی نہ رکھیا جے, تھوڑا جا میلان بھی نہ رکھیا جے, تھوڑا جا جھکاؤ بھی نہ رکھیا جے, ورنہ کی ہوے گا. اللہ فرماوندا ہے 3 سزاواں تانوں ملن گیاں. فتمسکم النار, ایک اگ لگے گی جہنم دی تانوں, دوسرا تہاڈا کوئی دوست نہیں ہوے گا, تیسرا ثم لا تنصرون, امداد نہیں ہوے گی رب تعالی دی طرفوں, بے امداد ہی دنیا تو مرو گے. اللہ سونا تہاڈی کسے بھی دکھ دے اندر امداد نہیں فرماوے گا. خدا دیا بندیا توجہ فرما, اس آیہ کریمہ نے دسیا ہے ظالم کافر ظالم لوگ جڑے ہون, ظالم جڑا بھی ہوے بھاویں کافر ہوے بھاویں مسلمان ہوے, او دے ول ماسا جا بھی دل وچ رغبت دے جھکاؤ میلان پیدا نہ ہوے. اور رکوع دا معنی المیل الیسیر. ہاں جی میں تیرے سامنے پہلو بھی یہ موضوع بیان کر چکیا ہوں. ہاں جی تھوڑی جی رغبت ظالماں والے پاسے نہ پیدا کرو, نہ انہاں دی شکل اپناؤ, نہ انہاں دی عادت اپناؤ, نہ انہاں دے کم پھڑو, نہ انہاں دے جناب برے کماں دی تصدیق کریا جے, نہ انہاں دے معاون تے مددگار بنیا جے, ورنہ رب فرماوندا تانوں اگ لگے گی, اگ بھی لگے گی. تیرا پھر دوست بھی کوئی نہیں ہوے گا, نہ غوث پاک تیرا دوست بنے گا, نہ مولا علی تیرا دوست بنے گا, نہ داتا حجویری تیرا دوست بنے گا. کیونکہ جدو رب نال ٹکر لا بیٹھا رب دے دشمناں دا دوست بن کے, رب سونے دی مخالفت کرنے والوں دا دوست بن کے اللہ نال ٹکر لے بیٹھا ہے, پھر کسے ولی نو جرت نہیں ہونی تیرے نال دوستی گنڈن دی, نہ انہاں سوچنا ہے کدی کیوں اس واسطے اللہ دے ولی او دے ہی بندے نے جدا رب سونا بن جاندا ای. توجہ ہے سی, آخو نا سبحان اللہ. اس واسطے توجہ فرما حضرت فضیل بن عیاض, حضرت فضیل بن عیاض رضی اللہ تعالیٰ عنہ صدقے جاواں. ہجی اللہ دا ولی جدا ذکر بخاری تے تفسیراں وچ آوندا ہوندا ہے, صدقے جاواں محت امام وقت اللہ دا فقیر صوفیان جڑے پہلو دا او فضیل نے کنا سنتعلم سورۃ من القرآن, فرمایا سا ظالم بادشاہاں تو دور رہن دا سبق ایویں سکھدے سا جویں رب دے قرآن دی سورت سکھدے ہوندے سا. سبحان اللہ. اس واسطے صدقے جاواں اے حدیث دی کتاب, حدیث دی کتاب دے حوالے دے نال ساری گل کراں. میرے مدینے دے تاجدار نے فرمایا ہے اے حدیث دی کتاب موجم صغیر طبرانی شریف دی جز نمبر 1 صفحہ نمبر 204 کو حدیث بن لگا. حضرت ابو ہریرہ سرکار راوی نے نبی پاک سرکار نے فرمایا یکون فی آخر الزمان, آخر زمانے دے اندر حاکم ظالم ہون گے, وزراء فاسق وزیر فاسق ہون گے, اللہ دی حداں توڑن والے ہون گے, وقضاۃ الخونات فیصلے کرنے والے قاضی جڑے نے وہ خیانت کرن گے, حق دے فیصلے نہیں کرن گے. وفقہاء کاذباء تے فقیہ جڑے عالم ہون گے وہ جھوٹے ہون گے. فمن ادرک منکم ذالک الزمان, جڑا تہاڈے وچوں زمانہ پاوے فلا یکون لهم جابیا, نہ انہاں دے جناب عملے دے اندر ٹیکس لین والا بنے, ولا عریفا نہ مجسٹریٹ بنے, نہ جناب اس عہدے والا بنے, ولا شرطیا نہ انہاں دا سپاہی بنے. ویکھ لے مدینے
مدینے دے تاجدار دی حدیث پاک ہن صدقے جاواں ذرا توجہ نال سماعت فرما ذرا آکھ ذوق نال سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدقے جاواں راہبری دا حق ادا فرمایا آقا نے کوئی گل ساڈے تو چھپائی نہیں کوئی گل چھپائی جو آنا سی آقا نے دس دیتا ادھر توجہ فرما ادھر ویکھ اور حدیث پاک سن میرے مدینے دے تاجدار سرکار نے فرمایا ہے حضرت عبداللہ ابن مسعود نو ابن مسعود پتہ ہی وڈا عالم کیڑا ہوندا ہوئے توجہ نہیں کی پتہ ہی وڈا عالم کیڑا ہوندا ہے عرض کردے نے حضور تساں جناب بہتر جان دے جے حضور سرکار نے فرمایا وڈا عالم ہوندا ہی جڑا حق نو سمجھن والا ہوئے حق نو زیادہ سمجھدا ہوئے بھاوے عمل وچ کوتاہی کردا ہوئے پر حق نو زیادہ سمجھدا ہوئے تے اپنے سرینا پہ ٹر کے آوے گھسیٹ گئے کی مطلب لنگڑا ہوئے پر حق نو سمجھے لولا لنگڑا ہوئے ٹرن دے قابل نہ ہوئے حق نو زیادہ جو سمجھدا بھی سمجھ لوی او وڈا عالم ہونا ہی حضور سرکار نے نہیں فرمایا وڈا عالم ہوئے جڑا کتاباں بہتیاں پڑھدا ہوئے وڈا عالم ہوئے جڑا نمازاں بہتیاں پڑھدا ہوئے نہیں وڈا عالم اونوں فرمایا جڑا حق نو بہتا خدا دی قسم کر کے آنا حق نو سمجھن والا چٹان پڑھو گے نا حق نو سمجھے اس مفتی قاضی نالوں آلائی وڈا عالم ہی جڑا مفتی کتاباں دے پی گیا ہے پر نہ مراد نو نبی دے دین دے حق دا سمجھ ہی نہیں لگ سکی تا مولوی حسین احمد مدنی دیوبندی جدو علامہ اقبال نو چٹھی لکھی آکھن لگا اے علامہ تو لگدا ہے لغت عربی دیا کتاباں نہیں پڑھیاں علامہ اقبال نے جواب دیتا خط دے اندر فرمایا میں کتاباں نہیں پڑھیاں تو مولا دا قرآن نہیں پڑھیا میں کتاباں نہیں پڑھیا مولوی حسین احمد دیوبندی تے تو اللہ دا قرآن نہیں پڑھیا پھر علامہ نے ایک شعر آخر دے اندر لکھ دیتا اپنے خط دے آخر شعر سی کلندر جز دو حرف لا الہ کچھ بھی نہیں رکھتا کلندر جز دو حرف لا الہ کچھ بھی نہیں رکھتا کلندر جز دو حرف لا الہ کچھ بھی نہیں رکھتا فقیہ شہر قاروں ہے لغت اعجازی کا آخے مولی جی تو عربی لغتاں دا قارون فقیر اللہ دے لا الہ نو جانن والا راتنا سبحان اللہ سبحان اللہ ذرا ذوق نال ادھر ویکھ سر کے جاواں سبحان اللہ ہن تیرے سامنے انہاں حق والے عالماں دیاں گلاں سناواں جنہاں ظالم بادشاہاں دے ظلم دے جھوٹ دی تصدیق نہیں کیتی انہاں تو دور رہے جے کوئی قاضی بن گیا سی تے فیصلہ حق دے مطابق کردا سی بادشاہاں دی گل نہیں سی مندا اللہ دے سچے قرآن دی گل مندا سی ہاں یاد رکھنا ساڈے علماء حقاں وچوں جے کوئی قاضی پہلو بن گئے تے بن کے حاکم دی نہیں مننی حاکم نو اللہ دے قرآن دی منا چھوڑی جنہ چیر وہ منگا رہا تے نال رہنے جدو نہیں منیا تے چھڑ دیتا خدا دی قسم کر کے آنا جڑا اسلام آزادی دیندا ہی نا وہ آزادی غیراں دے حکم تو دیندا ہی غیراں دے حکم تو آزادی اسلام دیندا ہی حضرت سیدنا فاروق اعظم دی گل سن اتوں شروع کرن لگا ہے عدل والے سن جنہ دے بارے خود نبی سرکار نے فرمایا ہے
ابو بکر عمر بعد والے میرے بعد آنے والے ابو بکر دے پیچھے چلیا جے ابو بکر عمر دے پیچھے چلیا جے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ توجہ فرما حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی گل کر لگا راکھو نا سبحان اللہ حضرت فاروق اعظم نے فرمایا اور لوگوں جدو بادشاہی سنبھالی فاروق نے فرمایا لوگوں اگر میرے اندر کوئی ٹیڑھا پن ویکھو مینو ہٹنا ویکھو یہ مطلب یہ نکلیا جڑا نبی دے رستے تو ماسا بھی ہٹے گا سمجھ ڈنگا ہو گیا سیدھا وہی ہے جڑا نبی دے شرع محمدی دے اوتے چلن والا ہی حضرت فاروق اعظم سرکار نے فرمایا وہ جڑا میرے اندر تواڈے وچوں اگر کوئی بندہ ٹیڑھا پن ویکھے مینوں ہٹدا ویکھے نبی پاک دے رستے تو فل یقومہ مینوں سیدھا کر دے مینوں پھر سیدھا راہ تے لے آوے ہن توجہ فرما ایک دیہاتی تے پینڈو اج دے عالم ایک پاسے اس زمانے دا پینڈو دیہاتی بندہ اٹھ کھلوتا ہے کی آخر ہے واللہ یا عمر لو رأینا فیک اعوجاجا لقومناہ بحد سیوفنا کہنے لگا پینڈو اے عمر سانو اپنے رب دی قسم آئی اگر تیرے وچ ماسا بھی ٹیڑھا پن ویکھاں گے اسا تلواراں دے نال تینوں سیدھا کر دیں ہن غور فرما ایک شخص وچوں بولیا آندا امیر المومنین خلیفۃ المسلمین انہوں انج پیان ہے حضرت فاروق اعظم سن لئی فرماندے نے کی پیان ہے انہوں فرمایا لا خیر فیکم آخو نا سبحان اللہ آپ نے فرمایا ایک شخص پہ آندا اتق اللہ تو ڈر فاروق پہ بندہ پہ آندا ہوئے عمر نو یہ جاننا ہے کہ اگو جواب دیندے نے عمر فرمایا لا خیر فیکم ان لم تقولوها ولا خیر فینا ان لم نسواها اوے جے تساں اے نہ آخیا سانو اللہ تو ڈر ہوئے تو پھر تسی کسے کام دے نہیں تے جے اساں نہ سنیے پھر اساں کسے کام دے نہیں کی مطلب عوام وہ ہے رعایا ہو جڑی حاکم نو سچ آکھے تو پھر سمجھ اے رعایا بھی بڑی قیمتی تے حاکم وہ قیمتی جڑا رعایا تو حق سنے تے قبول کرے یہ فاروق اعظم سرکار نے خود سمجھایا راکھنا سبحان اللہ اسی طرح ذرا توجہ فرما حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابی امیر معاویہ سرکار حضرت امیر معاویہ سرکار نے کچھ بیت المال دے وچوں خزانے وچوں آپ سرکار نے غریباں تو روک کے فرمایا سنو تے قبول کرو میں جو فیصلہ کیتا ہے صحیح کیتا ہے حضرت ابو مسلم خولانی بیٹھے سن فرمایا اساں تیری نہیں سن دے کی پیان ہے کیوں پیان ہے انج گل تو حضور سرکار دے امت غریب دا حصہ بیت المال جی حق بنتا ہے اسی طرح ہی پہنچانا پینا ہے حضرت امیر معاویہ سرکار تقریر فرما رہے سن خلیفہ وقت سر بادشاہ یہ گل سنی تھلے اترے گھر گئے نہا کے پھر واپس آن کے تقریر تے چڑھ گئے پوچھا گیا کدھر گئے سو فرمایا میرے نبی پاک نے فرمایا ہے جدو غصہ چڑھ جاوے اے شیطان دی طرفوں اگ ہوندی ہے اینو جا کے پانی نال ٹھنڈا کر دو مینو گسا چڑھیا دی گل دا میں جا کے غسل کر کے آیا پھر ممبر تے بیٹھا تے ہن میں آنا انہیں جو آخیا وے سچ ہی آخیا تکلف حاکمہ تو صدقے جے تکلف نہ کر
یہ نہیں یار مجمع بیٹھا ہے میں اٹھا گا بچوں جاوا غسل کر کے پھر واپس آوا کپڑے خراب ہو جان گے پانی میرا منگنا ہونا ہے لوگ کی آخر گے بادشاہ ہے مگر جڑا سچا مومن نہیں نا اس دی نگاہ مولا تے رہندی خدا دی قسم کر کے اللہ کے نا سبحان اللہ ذرا توجہ نال سن غور نال سن اسا تاریخ نورانی اپنی جدوں کھول رہے اج تاریخ تو جہل ہے خدا دی قسم کر کے آنا تا سمجھ کٹی جانے اپنے ایمان دین دی سانو پتہ ہی کوئی نہیں انگلش پڑھ کے انگریزاں دی تاریخاں دی پتہ ہے یہودی کیویں کردا کی کردا سی تے کی کردا رہا ہے یہودیاں دی تاریخ دا پتہ ہے پر اپنے اسلاف امت اپنے فقیراں درویشاں تے عالماں پچھلے بزرگاں دی تاریخ دا سانو پتہ ہی کوئی نہیں اگر پتہ ہوندا تے ساڈے اندر وہی جرأت پیدا ہوندی رہ شجر سے امید بہار رکھ درخت نال لگی ٹہنی جیڑی ہے انہوں کسے ویلے بہار آئی جاندی ہے جب ٹہنی کٹ جائے پھر بالے تر جاندی اگ چ بل جاندی اسا کٹے پیا تا سانو پتا خدا دی قسم سڑنے آ پے اگر اسا اللہ دے پچھلے درویشاں نال جڑے ہوندے اپنے بزرگاں دی تاریخ ذہن ساڈے دل دماغ دے اندر ہوندی اسا انہاں فقیراں وانگوں دلیر ہوندے نال کھلون والے ہوندے کدی کسے شے دی پرواہ بھی ہن سن سن کے جاواں کھول کے ویکھ مولا حسین کی یزید نال کر وکھایا میرے مولا حسین سرکار نے ویکھ لے مجالے جے یزید دی غلط گل نو تسلیم کیتا ہوئے میرے مولا حسین نے اکھ چک پا کے گل کیتی ہے توجہ فرمائے میں لگا اگے جویں جویں آوے گا حضور میرے مدینے دے تاجدار دے غلاماں دی شان ہی وکھریاں پاوے گا جڑے حاکماں دے حکم تو نہیں ڈرے طاقت تو نہیں ڈرے زور تو نہیں ڈرے انہاں دے قتل دی پرواہ نہیں کیتی انہاں دی دھمکیاں دی پرواہ نہیں کیتی نبی دا حق ہمیشہ ہوں سناوا سن عبد الملک بن مروان دا دور سی عبد الملک بن مروان دا دور تے خلیفہ اے سی تے اے سدا گورنر مدینے دا حجاج بن یوسف سی تے حجاج بن یوسف دے ظلم دیاں مثالاں بڑیاں ملیاں پھردیاں نہیں مثالیں مل گئی نے وہ لوگ آتے ہیں فلانا رمانے کا حجاج بن یوسف ہی بنیا پھر جی فلانا فرعون بنیا پھر ہوں توجہ رکھ صدقے جاواں حضور دا ایک غلام سی جنہیں حجاج بن یوسف دے عبد الملک بن مروان دی کسی بھی غلط گل دے نال اتفاق رکھیا نہیں انہاں دا نام حضرت سعید ابن جبیر ہوں بادشاہ حجاج بن یوسف گورنر تو نبی سرکار دے غلام سعید ابن جبیر نو دی کچہری وچ سدیا گیا ہوں جو پھر سوال جواب پیا نہیں سناوا راکھنا سبحان اللہ تینوں پتہ لگے تو اج دے پیڑا نے طریقہ دگر بڑھانے شریف اج دے دگر گلے تے بے ایمان تے شیطان تے ابلیس جڑے نے یزیدی نسل والے انہاں سمجھ جاویں گا خدا دی قسم کر کے آنا درویش صدقے جاواں حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ حجاج بن یوسف دے کول جدوں پہنچدے نے پوچھدا میں اس موقع تیرا نام کی ہے آپ فرماؤندے نے سعید بن جبیر آندا نہیں تو شقیب بن کثیر میری اما میرے نام نو تیرے نالوں زیادہ جاندی ہے جواب ویکھ ہن جواب سندا جا صدقے جاواں جنہاں دے دل دے اندر مولا وسدا ہوے دنیا دے کسے بادشاہ دا ماسا خوف لیا دے خدا دی قسم کر کے آنا ادھر ویکھ پانڈا او آندا ہے تیرا نام اے نہیں تو تے بدبخت تیرا نام شقی ہے شقی بن کثیر ہے فرماوندے نے بل کانت امی عالم بسمی من کا میری ماں تیرے نالوں میرے نام نو زیادہ جاندی ہے او آندا ہے تو بھی بدبخت تیری اما بھی بدبخت آپ فرماوندے نے اللہ غیب جاندا ہے غیب جانن والا اللہ ہے حجا جاندا ہے اگ چاہیے جے اندر ساڑیا جاوے لا بد لک بالدنیا نارن دللا شولے مار دی اگ ہوے دنیا دے اندر اون دے اندر تینوں ساڑیا جاوے آ فرماوندے نے جے تینوں اینا پتہ ہوندا میں رب بھی تینوں سمجھ لیندا جے اینا تینوں پتہ ہوندا میں رب بھی تینوں
گل سمجھ لینا. حجاج آندا دس محمد دے بارے کی آکھنا ہے. سعید ابن جبیر فرماؤندے نے, سعید فرماؤندے نے او نبی پاک نبی الرحمت سن, امام الہدی سن. اگے آندا ہے حجاج علی دے بارے کی آکھنا ہے, علی جنتی سی یا دوزخی سی؟ حضرت فرماؤندے نے, حضرت سعید فرماؤندے نے اگر میں داخل ہوواں گا جنت دے اندر میں آپ ہی پچھان لواں گا علی کہڑے پاسے. ایڈا جیدہ عالم دین ہو کے, ایڈا وڈا امام وقت ہو کے صدقے جاواں آپ نہیں فرماندے میں پکا جنت. فرمایا نہیں نہیں, اگر میں جانا جنت دے اندر اگو حجاج سوال کردا ہے خالق نو بہتا پسند کیڑا سی؟ آپ فرماؤندے نے رب ہی جاندا ہے, وہ غیب والا آپ ہی جاندا ہے مینوں کیڑا پسند ہے. اگے حجاج آندا ہے وجہ کی ہے تو ہسدا کیوں نہیں؟ حضرت سعید ابن جبیر نو آکھدا ہے جب سعید ہسدا کیوں نہیں؟ آپ فرماؤندے نے ہساں کیویں, او مخلوق کیویں ہسے گی جڑا مٹی وچوں بنیا ہوئے تے مٹی نو مٹی نے کھا جانا ہے. مینوں ویلا یاد رہندا سعید ہس نہیں ہو سکدا, اس واسطے مینوں غم ہی ماری جاندا ہے. حجا جاندا ہے پھر اے دس اساں کیوں ہسنے ہیں؟ آپ فرماؤندے نے دل اکو جا نہیں ہوندے, دل اکو جائے کی مطلب میرے دل کے اندر مولا دا خوف ہے, میں وہ ڈردا رہنا وا, تو بے خوف ہے ہسدا رہنا وے. ہوں جدو لاجواب ہو گیا حجاج بن یوسف, توجہ فرما, جدو ویکھیا ادھروں کوئی چارج کوئی جناب میرا دائیں دیتے چل سکیا نہیں, ایک کسے پاسوں پھڑیچیا نہیں, پھر وہی حجاج بن یوسف پھر انہیں دوجا پاسا پرتایا. توجہ فرما, ہوں دوسرا پتا سٹن لگ گئی, اپنے سامنے سونے چاندی دیا تھیلیاں رکھ لئیاں, کھیڈن لگ پیا. حضرت سعید ابن جبیر نو پیا وکھاوندا وے. حضرت سعید ابن جبیر فرماؤندے نے جے اکٹھا کیتا قیامت تو عذاب تو بچن دی خاطر پھر مال چنگائی, تے جے دنیا دی عیاشی دی خاطر اکٹھا کیتی بیٹھے پھر اے ہوئی عذاب بنے گا قیامت نو تیرے واسطے. جدو ویکھیا ہے تے لالچ ہی نہیں آیا, حجاج پھر پاسا پرتیا. ہوں اگلی گل سن, پھر حجاج آندا ہے اس طرح کرو, ایک سرنگی بجان والے نو بلاو, تمورے والے نو بلاو. سرنگی جان وہ ہوندا نا شرنا جا لکڑ دا بنیا جی مرلی نہیں ہوندی, اس طرح دا لکڑ دا بنیا, انہیں وہ وجان والا بھی بلایا تے وہ ساز بھی بلایا, تے سامنے وہ وجاؤ لگ پیا تے سعید ابن جبیر سرکار رون لگ پیا. حجاج بڑا حیران ہویا, بڑی عجیب گل ہے, ادھروں ساز وجدا ہے اے روندا ہے, آندا ہن رونا کیوں ہے؟ آپ فرماؤندے نے جدو اس دے اندر پھونک ماری ہے مینوں ویلا یاد آ گیا جدو قیامت ہون لگے گی, حضرت اسرافیل سنگ وچ پھونکن گے تے پھونک دیا سورج نو آکھدے نے سورج پھونکن گے, پھونک دیا ساری خدائی ختم ہو جاوے گی, پھر کئی سالاں تو بعد پھونکن گے پھر سارے ہی اٹھ کھلون گے. انہیں دے وچ پھونک ماری ہے مینوں ویلا یاد آ گیا. ویخ دے سی بھولیا اے ایمان, ان دے ایمان دا عالم تے ایمان جو ہوئے تو کیوں نہ قبلہ پھر بادشاہ دی اکھ چکھ پا کے گل کرے. جنہ سورا نو نہ رات ستیا ساڈے ورگے سورا نو خدا یاد آنا نہ قیامت یاد آنی تے سمجھی کھڑے اپنے آپ بہشتی تے جنتی. یہاں لانتیاں تے آپ لانتیاں دی تصدیق کرنی ہے, آپ پھر انہوں دے حق چ جانا ہے. خدا دی قسم کر کے آنا ذرا توجہ نال سبحان اللہ, مزہ نہیں آیا.
ادھر ویخ آپ فرماؤندے نے جدوں میں اس شرنان ویکھیا میں ویکھیا لکڑی سی اپنے مڈوں کٹیچی ہے اپنے درخت تو کٹیچ کے آئی ہے تا ایتھے پہنچی ہے مینو ویلا یاد آ گیا وے دنیا میں فنا کیویں بندہ کٹیندا ہی تے ایک دوسرے تو کٹیچ کے مر کے ٹر جاندا ہی. توجہ فرما اگلی گل آپ فرماؤندے نے جدوں میں دیاں تاراں ویکھیاں نے مینوں قیامت والے دن ہاں جی یہ جانور یاد آ گئے نے جڑے اٹھ کے مولا دی بارگاہ وچ آپو اپنیاں ہاں جی جناب سزاواں بھگت کے گواہیاں تے جناب عدل و انصاف لین گے رب العالمین دے کولوں. حجاج کہن لگا توجہ فرما حجاج اگلی گل کرن لگا آندا اینوں لے جاؤ تے قتل کر دیو اینوں لے جاؤ تے قتل کر دیو. حضرت سعید ابن جبیر سرکار نو لے کے جا رہے ہیں حضرت سعید ابن جبیر رضی اللہ تعالی عنہ سرکار جدوں جاندے نے پھر اللہ فرماندے نے وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. فرماؤندے نے میں اپنا رخ اس رب ول کرنا وا جڑا رب آسماناں دے زمیناں نو پیدا کرن والا ہے. حجاج نے جدوں یہ گل سنی آندا اینوں جدوں پھانسی دیا جے قبلے والے دا منہ نہ کرن دیا جے قبلے تو ہٹا کے ماریا جے. حضرت سعید آندا ہے اینما تولوا فثم وجہ اللہ. قرآن دی آیت نال جواب دیتا ہے جنے رب فرماؤندا ہے جدھر بھی منہ کرو ادھر اللہ ہی اللہ. قبلے تو ہٹاوے گا جدھر رخ کرے گا سانو ادھر ہی مولا نظر آئے گا. صدقے جاواں اگے سن صدقے جاواں حجاج آر کے قتل کریا جے تاکہ کسے پاسے بھی دا رخ نہ جاوے. فرماندے نے منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری. اللہ قرآن فرماتا ہے اس مٹی بھی تمہیں پیدا کیتا ہے یہ واپس لے جانا ہے یہ ہی اٹھانا ہے. آپ نے یہ آیت پڑھ کے دسی جس مینو مودا مارے گا تاوی تے میرا اصل مقام ول رخ ہوئے گا. اگے سن حجاج کہن لگا اینو ذبح کر دو. کی کر دو؟ حضرت سعید فرماؤندا ہے سن لو اشہد اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. فرماؤندے نے لے لے میری طرفوں میری گواہی لے لے قیامت نو تینوں دینی پینی ہے اے گواہی میری لے لے. اگے اگے فرماؤندے نے اللہم لا تسلطہ علی احد یقتلہ بعدی. اگے فرماؤندے نے یا مولا اس حجاج نو اگوں طاقت نہ دیوی جو میرے بعد کسے مومن نو قتل کرے. اپنا خیال نہیں خیال پچھلیاں دا پیا کھڑاوے. توجہ فرما جدوں صدقے جاواں ہجی ایتھوں شان اگاں وڈیاں گئیاں نے اللہ دا ذکر کردیاں کردیاں لے سجنا اساں توڑ نبھائی لے سجنا اسا توڑ نبھائی تے جان دتی راہ تیرے حشر دہاڑے پردے کج لئی او حشر دہاڑے شرما رکھ لئی اتے پردے کج
لئی میرے آخنا سبحان اللہ صدقے جاواں غور فرمائے سعید ابن جبیر دی گل لئی ہن ایک اور عاشق دیوانے دی سن عالم دے شیخ دی گل سن جدا نام حضرت سفیان ثوری ہے ہن انہاں دی سن صدقے جاواں مدینے دے تاجدار دے غلام ایک دوسرے تو ود خدا دی قسم ہن تے اساں چوہے رہ گئے ہیں مار کجدم رہ گئے کیڑے مکوڑے رہ گئے ٹھڈے ڈیڈے چھڈے نے جی سور پھٹیا گاٹے ساڈے پھردے کوئی نہیں پیران نے طریقت گڑبڑے شریعت تو جو زمانے دے فرعون نے تو جو یہودی دے منصوبے نے سارے دے جتیاں بہ بہ کے تے چٹ چٹ کے ڈالر دور پھٹے منہ تے رنگیا تو کتا بھی چنگے خدا دی قسم کر کے آنا ہوے مدینے دا تاجدار تے کسے نال سودا نہیں کر سکدا مدینے دے تاجدار دا غلام بھی کسے نال سودا نہیں کر کیا سبحان اللہ ہن گل غور نال سمجھی ہارون رشید بادشاہ دا دور آیا دور ہارون رشید رحمت اللہ علیہ دا اور یہ بھی تین دسا اس ویلے کے جڑے ظالم سن نا اج دے آدلاں نال وہ چنگے نہیں کروڑاں درجے لیکن انہاں کول جڑا کیونکہ اگلیاں دی نگاہ بریک سی اس واسطے انہاں لوکاں نو سمجھدے سنے ہٹ گئے نے سانو تے نبی دی شرع دین اسلام دا پتہ ہی کوئی نہیں نا تا کر کے منافق نو اساں مومن سمجھنے تے کافر نو آنے یہ بھی ٹھیک کیا جاندا ہے کافر نو بھی ٹھیک تے ہر کسی نو ٹھیک سمجھی کھڑیا پر صدقے جاواں حضرت سفیان ثوری رضی اللہ تعالی عنہ ہارون رشید بادشاہ تے سفیان ثوری پہلوں بیلی سن ہارون رشید پرا بنیا سی جدو بادشاہ بنیا کئی مبارکباداں دین واسطے گئے حضرت سفیان نہ گئے سفیان ثوری سرکار نہیں گئے ہارون نے چٹھی لکھی اپنے یار ولے آندا سنگیا اللہ نے ایمان والے برا بنایا تو مینو عزت دیتی میں بادشاہ بنیا مینو مبارک دین واسطے نہیں آئے وجہ کی ہے ہوں چٹ لکھ کے اس نے بھیجا اپنا ایک خادم توجہ ہے خادم اپنا بھیجا جدا نام سی عبادان عباد الطالقانی عباد طالقانی نو ہارون رشید نے فرمایا ایک کتاب پڑھ جا کوفے والے جدوں جاویں گا اتے بنو ثور قبیلہ پوچھی جدوں دسن قبیلے پہنچے برادری دا پوچھ کے وچ پوچھی سفیان ثوری کیڑا ہے ہن خادم پہنچے سفیان ثوری دے کول پوچھ دیا فرمایا جدوں فرما ہارون رشید نے فرمایا جدوں جاویں اے خط میرا اگے سٹی تے جو آکھے توجہ نہ تے ہر گل واپس نہیں ہوں عباد نے کتاب خط پڑھیا تا پھڑ کے دے سیدھا کوفے پہنچیا قبیلے دا پوچھیا دسیا گیا سفیان کیڑا ہے حضرت سفیان کول پہنچیا مسجد دے اندر کتنے بولو تو صحیح مسجد دے اندر بیٹھا سی جدو پہنچے حضرت سفیان دی نگاہ پئی ہے پچھان گئے اے بادشاہ دے کوئی لگتا پیا ہوندا ہے فوراً اٹھ کے نماز شروع کر دیتی انہوں ویکھ دے کوئی ویلا نہیں سی نماز دا ویلا نہیں سی اٹھ کے نماز شروع فرما دیتی جدو نماز شروع کیتی او اپنالے فرماؤندے نے اعوذ باللہ
السمیع العلیم من الشیطان الرجیم. اے پڑھیا پہلو اعوذ بک اللہم من طارق یطرق الا بخیر. یا اللہ میں تیری پناہ لینا وا ہر اس آن والے تو جیڑا اس لیے آندا ہے. صرف میں اس آن والے کا سوال کرنا جڑا ہمیشہ خیر نال میرے کو آئے. یہ گل کر کے نا عباد فرما نے میں گل سن لی. عباد آندا میں گل سن لی میرے دل کے اندر اتر گئی. ہوں توجہ فرما میں جنے مسجد دے بوہے دے اتے اپنا گھوڑا بنیا بن کے میں ویکھیا آپ تے نماز شروع کر دیتی ہے. انہاں دے درویش بیٹھے سن. سفیان ثوری سرکار دے درویش بیٹھے سن. سارے آندے نے پیر دا پتہ مریداں تو لگدا ہی کھندے تو ہن جڑا آپ ایڈا بے نیاز تے بے پرواہ تے غیور سی اگوں درویش بھی تے انج دے سن. عباد آندا میں مسجد وچ گیا تے انج سر سٹ کے بیٹھے سارے درویش. شیخ نماز پڑھ رہے ہیں تے درویش سر سٹ کے بیٹھے نے. اگے سن آ کے مینوں انج لگا سر انج جھکائی بیٹھے سن جی کوئی چور حاکم دے ڈر تو سر جھکا کے بیٹھے. حاکم دے ڈر تو چور سر جھکا کے جی بیٹھے ہوندے نے ان اپنے بادشاہ مولا تعالی تو ڈر دی وجہ نال انہاں سر جھکائے ہوئے نے. میں سلام کیتا خادم آندا مینو واپس جواب نہیں دتا. فسلم تو کسے سر بھی ہاں کسے سر نہیں اٹھایا. سر اٹھاون تو بغیر ہی مینو سلام دا جواب دے دیتا ہے. میں کھلوتا وا کسے بندے بھی میرے حال نگاہ نہیں کیتی. میں انہاں درویشاں نو جدوں ویکھیا ہے میرے جسم تے کپ کپی تاری ہو گئی ہے. کمبانی لگ پیا وا کہو جا عجیب درویش نے بادشاہ دا کھڑا وے سر چک کے بھی نہیں ویکھدے. بڑے عجیب نے. میں انہاں ول نگاہ اٹھائے نہ وا تے ہیبت تاری ہو جاندی ہے. میں پوچھیا اے نماز جڑے پڑھ رہے نے سفیان ہوئی نے. انہاں آخیا میں جڑا خط سی سٹ دتا. جدوں خط مبارک ویکھیا خط ویکھیا ہے حضرت سفیان ثوری سرکار نے ارتادا کمب گئے جی بجلی دا چٹکا نہیں پیندا. جھٹکا پیندا چھال مار کے اٹھے جا پے. مینوں انج لگا جی میں سپ کوئی اینو ڈنگن لگا ہے. ڈر کیوں گیا؟ آئی بادشاہ دی چٹھی یہ ڈر کیوں ادھر بھج گیا وے. پھر گیا سجدہ کیتا سلام کیتا اپنی آستین ہاتھ وڑا لیا. ہاتھ وڑا کے اپنی چادر اپنے ہاتھ تے ولیٹ لئیے. ولیٹ کے ہاتھ چکیا چک کے جڑے پیچھے درویش بیٹھے سن انہاں والے پاسے خط سٹیا. خط سٹ کے فرماؤندے نے یا خذہ بعضکم یقرا. اینو پڑھیا جے کی لکھیا میں اللہ تو معافی منگنا وا اس شے نو ہاتھ لاواں جس شے نو کسے ظالم دا ہاتھ لگ گیا ہو. توجہ نہیں کیتی ہے مسلمان کی سمجھنا نبی دے شریعت. ہائے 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 کپڑا ولیٹ کے خط پھڑیا ہے پیشا خاتمہ ول سٹیا. فرماندے نے پڑھیا جے کی لکھیا میں ہاتھ اس واسطے نہیں لایا
اس خط نو ہاتھ ظالم حاکم دا لگا ہے، حالانکہ ہارون رشید وہ تینوں سناواں گا، لیکن کسے کسے ویلے جڑا اندر کول کام ہوندا سی نبی دی شریعت تو ہٹن والا نا، اس دی وجہ نال نہیں غیرت فرمایا اور میں اللہ تو معافی منگنا وا، میرا ہاتھ ہو جی شے نو نہ لگ جاوے جڑی شے نو ہاتھ کسے توجہ نہیں یہ کیتی، بدھو قوم اسی بن گئے بدھو، جب سے یہ قوم انگلش میں غرق ہوئی رحمت میں غرق ہو گئی، ان کو کیا پتا؟ توجہ نہیں کی تھی۔ ادھر ویخ ابا داخل نے وہ خط بعد غلاماں وچوں کسے پھڑیا، انہیں جدو پھڑیا نا تو وہ بھی ایویں پیا لگے جی سپ نو پیا پھڑدا ہے، ڈر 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 کے ہاتھ نال پھڑیا تے پھڑ کے تے پڑھیا تے حضرت سفیان بڑی حیرت نال ہسن لگ پیا، جدو ہسدے نے نا تے وہ پڑھ کے فارغ ہویا تے آپ فرماندے نے اوے او درویشو اندر دوجے پاسے جواب لکھ دے، انہیں آخیا بادشاہ وال چٹھی پہ جاندی ہے کوئی نواں کاغذ منگا لو، توجہ نہیں کی تھی، آندے نے نواں کاغذ منگا لو، آپ فرماؤں نے ظالم ال او دے خط دی کنڈ والے پاسے لکھ دیو، اگر انہیں حلال دے کاغذ لیا تو جزا قیامت والے دن مل جاوے گی، اگر اس نے حرام تو لیا پھر اس کاغذ نال ہی وہ جہنم جاوے گا، تو میرا ہاتھ کیوں لگے، میرا ہاتھ کیوں لگے کسی ایسی شے نو جڑی اندے کول جاوے تے میرے دین دے فساد دا سبب بن جاوے۔ آپ فرماؤں نے میں ہو جا نواں کاغذ نہیں لے سکتا، یہ خط دے پٹھے پاسے ہی لکھ چھڈو، ذرا توجہ فرماؤ، آندے نے کی لکھیے، درویش عرض کردے نے لکھیے کی، آپ فرماؤں نے لکھو، ہائے ہائے ہن خط دی عبارت سن، صدقے صدقے نبی دی شریعت تے غلامو رل گیا جدوں دے سانو علماء مشائخ اج دے خنزیر لب گئے، مالک تو لو کی لکھیا، فرمایا اکتبوا بسم اللہ الرحمن الرحیم، لکھو بسم اللہ الرحمن الرحیم، من العبد المجرم سفیان بن سعید بن منذر الثوری العبد المغرور باللاوال ہارون رشید الذی صلب حلاوۃ الایمان، لکھو یہ خط گناہگار بندے سفیان دی طرفوں، گناہگار بندے سفیان دی طرفوں اس بندے وال جیڑا امیداں وچ پے کے تے دھوکھا کھا بیٹھا ہے، امیداں کا دیا جاواں گے تو بخشے جاؤں گے، امیداں پہ گے دھوکھا کھا بیٹھا ہے، ہارون رشید الذی صلب حلاوۃ الایمان، جن دے کول ایمان دی لذت اللہ نے کھو لئی ہے، کھٹھی اس تے جڑے حاکم بنیا ہے ظلم والا۔ اما بعد اس حمد و ثنا تو بعد میں تیرے وال لکھنا وا پیا، میں تینوں دسنا چاہنا تیری میری یاری دی رسی کٹیچ گئی، تیری میری یاری دی رسی کٹیچ گئی ہے، تیری محبت نو میں کٹ دتا ہی، تیری تھان نو بدل دتا ہی، تو فإنك قد جعلتني شاهدا عليك بإقرارك على نفسك في كتابك بما حجبت به على بيت مال المسلمين، جڑا مسلماناں دے میں بیت المال دے اوتے تو ناجائز زیادتیاں کرنا ہے پیا، اس نال تو مینوں جناب والا گواہ پیا بنانا ہے، اپنے آپ دا اقرار کر کے ہاں جی گواہ مینوں بنایا، فانفقت فی غیر حق، نہ حق بیت المال چوں خرچ کری جانا ہے پیا، اور جتھے اس دا حق نہیں بندا اوتھے پیا خرچ کرنا وے، ثم لم ترضى بما فعلت وانت نائن
عنی، پھر جو کچھ کیتا ہی نجائز پھر میرے خط بھی نہ لکھ دیتا ہی کہ مینوں نال گواہ پیا بنانا کہ میں گواہ بھی بن جاواں، تو نجائز جڑا کرنا ہے میں قیامت والے دن تیری گواہی دیواں۔ آپ فرماؤندے نے او سارے لوگوں میں تانوں ایک گواہ بنا کے تے چٹھی پہ لکھنا وا سانو ادی شہادت علیک غدن بین یدی اللہ تعالی، میں چٹ لکھ کو بری ذمہ ہو گیا میری یہو جہ ظالم نال کوئی یارانہ سنگت نہیں جو قیامت والے دن تساں سارے گواہی دینی ہے۔ خادمہ نے جناب توجہ فرما یا ہارون اگے چل خط چل دے آوے یا ہارون حجب دالا بیت المال بغیر الہم، او ہارون رشیدان ایویں ناجائز مال خرچ پیا کرنا وے اس دے اندر نہ جنہاں نوں مؤلفۃ القلوب جڑے غریباں دا حصہ ہی اودے ول نہیں پہنچا رہا وے، نہ مجاہداں دا حصہ دے رہا وے، نہ اللہ دے رستے دے مسافراں دا حصہ دے رہا وے، نہ جناب جی قرآن دے عالماں دا حصہ پورا پیا کرنا ہے، نہ علم والیاں دا پیا کرنا ہے، نہ یتیماں دے مسکیناں دا پیا کرنا ہے۔ اے ساری رضا اے سارے لوگ تیرے تے راضی ہون گے، کیویں تو اللہ سونے نو جواب دے گا؟ انہاں نوں کتھوں راضی کیتا ہی؟ اے سوال لے کے توجہ فرما، آپ اگے فرماؤندے نے تیرے تو حلاوت علم دی، زہد دی، قرآن دی لذت تے نیکاں دی مجالست جڑی ہے جدوں ختم ہو جاوے گی مولا دی بارگاہ وچ جدوں پہنچے گا تینوں لگ پتے جان گیا او ہارون میں نصیحت کر چھوڑی میں نصیحت کر چھوڑی اللہ تو ڈر، اے جڑی رعایا آئی جڑی عوام تینوں اللہ نے دتی رب تو ڈر انہاں دے بارے وافظ محمد فی امتی، حضور سرکار دی امت دا پورا خیال رکھی، نبی پاک سرکار دے ہاں جی خلافت دا حق ادا کری۔ ہاں جی اے توجہ فرما وعلم ان ھذا الامر لو بقي لغیرک، اگے لکھدے نے فرمایا سن جے حکومت پچھلیاں دے کول رہندی مڑ تیرے کول نہ سی آ سکدی، پچھلیاں کول ہتھوں گئی ہے پھر تیرے کول آئی ہے، ایویں تیرے کول ٹرے گی کسے ہور کسے اور ال جاوے گی، ایویں دنیا ایک دوجے تو پھر کے ایک گشتی وانگو پھر کے جناب دوسرے یار لبدی پھردی ہوندی ہوں۔ فمنہم من تزود، اور چنگا بندہ ہوئی جڑا دنیا آئی تے آخرت دا مال کٹھا کر لیا سو، تے بدبخت ہوئی جڑا دنیا آئی تے نے دنیا دے اندر عیاشی نال گما برباد کر دیتا ہے ویلا۔ ایک خط لکھیا آخر دے اندر لکھ کے فرماؤندے نے خبردار مینو جواب نہ لکھی، پھر میں جواب نہیں ہوں لکھنا، پھر نہ کی میں بادشاہ دی توہین ہو گئی ہے۔ اور توجہ فرماؤ خط لے کے تو واپس خادم پہنچتا ہے کندے کو؟ ہارون رشید۔ دیکھو جدو پہنچیا نا ہوں کیفیت ویکھو، آیا سی گھوڑے تے فقیر دی حالت ویندیاں کلام سندیاں کایا سی پلٹی، جسم کمب رہا ہے، جتی پیری کوئی نہیں، گھوڑے تے سوار ہونے دی بجائے ہاتھ نال پھڑی جا رہا۔ جدو پہنچیا نا تو آندا میں جا کے تے اجازت لئی دربان دے کول میں آیا وا، سفیان ثوری دا خط دا جواب لے کے واپس انہاں ویکھیا، انہاں آخیا پاگل ہو گیا، گیا سے گھوڑے تے آیا پیدل تر کے، آندا کی کرا گلاں ہی فقیر دیا یہو جہاں سڑ چڑھن دی توفیق نہیں ہوگی۔ جو فرما خدا بھی قسم کر گیا نہ جدو پہنچے ہارون رشید آندا ہے سنا، آندا ہے بھیجن والا تو نہیں بدلیا پر جنوں کلیا سی وہ تو پھر کے آ گیا۔ ہارون آندا دس کی آخیا سو، ساری کہانی دسی، بچ ایک چیلا بیٹھا سی چمچا کڑچا، ہارون بادشاہ خلیفہ وقت میں تو ایڈی گل تیرے نال کرے، اتوں سنگل کل تے بن کے انہوں لیا رہا، پر وہ بھی تو بادشاہ سی، پھر حضور سرکار دی شریعت نو تو منن والے سن، حق دی گل نو سن کے تے انہاں دے دل کھل جاندے سن۔ خدا دی قسم کر گیا ہارون آندا دنیا دے غلاموں انہوں کیا آخدا یا عبید الدنیا، دنیا دے بندے ہو تسی رب دے بندے نہیں،
المغرور من غررتموہ، دھوکھے وچ وہی پیندا جنوں تساں دھوکھے وچ پا دتا ہے، اور بدبخت ہوئے جنوں تساں برباد کر چھڈیا ہوئے۔ سفیان تے کلے ہی حضور دی امت ہی ہے پورا کے سفیان پورا حضور دی امت ہے۔ فترکو سفیان و شانہ، انہوں اپنے حال تے چھڈ دیو، نہ چھیڑیا جے انہوں۔ توجہ نہیں کی ایمان نال دس۔ ادھر محمود غزنوی دی گل سن، جدو ابو الحسن خرقانی سرکار دے کول پہنچیا تے بادشاہ ایڈے ہی ادبا والے سن۔ پہلو اتوں گئے خراسان افغانستان جب اتنے پہنچے سوچیا میں حالے اپنے سرکاری کم آیا ہوں، ہوں جے فقیر دے کول گیا، جے ہوں اس حال فقیر دے کول گیا پھر بے ادبی واپس جاواں گا، پھر نیت بنا کے فقیر دی زیارت دی آواں گا۔ ابو الحسن خرقانی دے کول پہنچیا، گلاں ہوئیاں، ازمائشاں ہوئیاں، وقت تھوڑا نہیں تے گل بڑی سوادی سی۔ جو فرمان صدقے جانا جب پہنچیا وے توڑا توڑا سونے چاندی دے پیسہ نہ بھریا سی، ابو الحسن خرقانی دے کول رکھیا۔ حضرت ابو الحسن خرقانی سرکار نے کول ایک سکا ٹکر پیا سی، پھڑ کے فرماؤندے نے نو کھا کے چبا کے جدو سنگ تک لے گیا محمود کول ہیٹھا نہیں اتردا، آپ فرماؤندے نے او یارا ساڈا سکا ٹکر تیرے سنگ ہیٹھ نہیں اتردا تے تیرے پیسے توڑیاں دے ساڈے سنگ ہیٹھ نہیں اتردا۔ تو ساڈا سکا ٹکر ہیٹھا نہیں لے جا سکنا وے، اساں تیرے پیسے نہیں کھا سکدے۔ حضور سرکار دی غریب امت دا حصہ اے مینوں نہ دے، اے جنہاں دا حق اے انہاں نوں آندا سونا کوئی کم ہوے دس، فرمایا ہاں ضرور ہے، آندا کی فرمایا پھر نہ وی، آندا نصیحت کر، فرمایا نصیحت آئی، پرہیزگار بنی، اللہ تو ڈری، رب دی پاک رب دی مخلوق دے اوتے عدل و انصاف دے شفقت ہاتھ رکھی۔ کوئی خدا دیا بندیا ساڈے عالم تے انج دے سن، ساڈے مشائخ انج دے سن، ساڈے فقیر انج دے سن۔ سونے صدر ایوب گیا ہی، ہن دی گل سنا میرے مرشد پاک دے آستانے تے، میرے مرشد پاک دے آستانے تے گیا صدر ایوب، آپ سرکار بیٹھے ہوئے، کسے دسیا ایوب کیا ہوتا، پرواہ ہی نہ کی، پرواہ ہی نہیں کی، سرکار بیٹھے رہے، کیونکہ جد دا مرشد سانو کا ساتھ چڑا جد دا مرشد سانو کا ساتھ چڑا تد دی بے پرواہی کی ہو یا جے یار رات جاگے پر مرشد جاگی نہ لائی، یارا کرے عبادت دن نیندر کرے سوائی، کوڑا تخت اس دنیا دا باہو اتے فکر سچی بادشاہی،
مکدی گل مکاوا اقبال فرماتا قوموں کی تقدیر وہ مرد درویش ارے قوموں کی تقدیر وہ مرد درویش قوموں کی تقدیر وہ مرد درویش جس نے نہ ڈھونڈی سلطان کی درگاہ یہی شیخ حرم ہے یہی کیڑے جڑے کٹھے ہو کے تو فرعون کول جائیں تو جو اگو منصوبہ دے آخر قبلہ بالکل ٹھیک ہے. اقبال فرماتا یہی شیخ حرم ہے جو چرا کر بیچ کھاتا ہے یہی شیخ حرم ہے جو چرا کر بیچ کھاتا ہے گلی میں بوزو ڈل کے ہوئے سو چادر زہرا یہ ہو جا پیر جڑے ٹر کے جان تے من کے آن مناون دی بجائے توجہ نہیں کی مناون دی بجائے من کے آن کفر نو ظلم نو. اقبال آندا یہ ہوئی پیر ہے جیڑا اویس کرنی دی گدڑی فقیراں والی بھی ویچ دئی بی بی خاتون جنت دی چادر ویچ دئی بلکہ ویسو چادر گلی میں بوزر غفاری دی چادر کی مطلب دین دی عزت اسلام نو اے ہوئی ظالم ویچ دئی ویچ کے بے غیرت تے ٹکر کھان دئی اپنی عزت بنا دئی ہے. علامہ اقبال آندا میں مجدد الفسانی کے دربار سے گیا میں عرض کی تھی حضور پنجاب کے صاحبزادوں کے لیے فقیری کی میں نے فقیری کی اپنے لیے التجا کی تو جواب ملا پنجاب کے صاحبزادوں کو فقیری نہیں مل سکتی. میں پوچھا حضور کیوں؟ فرمایا فقیری دا کم میں اپنی عزت بندے دی رلاندی ہے تو رب دے دین دی بناؤندی ہے تے اے آکھے ترے کڈ کے نہ ترے تے جیکٹاں پا کے تے ترے کڈ کے تے اپنی بناوندے وے تے جڑا اپنی بناون دا چکر جوے انہوں فقیری دی نہیں مل سکتی انہوں لعنت تے لب سکتی ہے. خدا دی قسم کر کے آنا مولا حسین نے اپنی ہر شے نبی دے دین تو واری ہے وار کے دسیا وے وڈا صاحبزادہ تے میں سا جڑا علی دا پتر ہوے سیدہ پاک دا لخت جگر ہوے مدنی محبوب دی زبان چوسن والا ہوے آقا نماز پڑھ رہے ہون حسین پاک لتاں مبارک دے وچ آون حضور لتاں کھول لے نماز دے اندر حاجی لاڈ نال حسین کدی اگے لنگ جاوے کدی پیچھے لنگ جاوے حضور سرکار صدکے جاواں جے موڈیاں تے سوار ہو جاوے حضور سجدے لمے کر دین جے اٹھا لین موڈیاں دے اوتے تے فرماون ویکھو سواری کڈی سونی ہے سوار کڈے سونے لے ایڈے لاڈ جنہ دے اٹھائے نے ایڈے نال اٹھائے نے انہاں دی حال ویکھ لے سر مبارک نیزے تے جا رہا ہوے خدا دی قسم کر کے آنا ہو حضور مولا حسین سرکار جو پتر 72 دن شہید کرائے نے دسیا ہوے او ناز نہیں چل دے مولا دی بارگاہ وچ جن پہلو ناز کرے گا اونی ناز کرنی پوے گی. آقا دا فرمان سنو بہترین حاکم وہ ہے جو عالموں کے دروازے پہ جائے اور بدترین عالم وہ ہے جو حاکموں کے دروازے پر جائے. اور حدیث سن گلا بڑیاں سن حماد بن سلمہ
رضی اللہ تعالیٰ عنہ بھی حضور دا غلام ہے. جب ایک انہاں کول گیا نا محمد بن سلیمان مقاتل بن سلیمان کی طرف تو بھی حاکم سی تو دیکھا فقیر نو تو کمبی لگا جا رہا کیا آندا ہے فقیرا میں ڈر رہا کہ تو آرام نال بیٹھا میں تینوں ویکھ کے پہ ڈرنا. فرمایا میں حدیث پاک نبی پاک سرکار دی میرے تک اپڑی ہے کیا آقا نے فرمایا ہے جڑا عالم علم اپنے نال اللہ دی ذات نو چاہندا ہے جڑا اپنے علم دے نال اللہ دی ذات نو راضی کرنا چاہتا ہے او دا اور کوئی مقصد نہیں اس عالم دے کول ہر شے ڈردی ہے. تو فرمایا جڑا عالم علم اپنے تو خزانے تے پیسے تے نوکریاں تے ملازمتاں نال پیسے اکٹھے کرنا چاہے حضور سرکار دا فرمان آئی فرمایا او پھر ہر شے تو ڈردا. فرمایا یارا ساڈے تو تاں کیا ڈرنا ہے اساں علم نو کسے دنیا واسطے نہیں پڑھیا اساں حضور دے علم نو حضور دی ذات واسطے رب واسطے پڑھیا. ہو اگر قوت فرعون کی در پردہ مرید قوم کے حق میں ہے لعنت وہ کلیم اللہ ہی. علامہ اقبال آندا ہے اتو کلیم اللہ دا روپ دھاریا ہوئے تو وچوں فرعون دا بنیا ہو. توجہ نہیں کی تھی اتو صاحبزادہ تو دین دا روپ کپڑے وہ پائے وچوں فرعون اتو تو مردہ باد امریکہ کہڑا نام نکل گیا میرے تو وچوں جو تیرا منصوبہ سانو قبول ہے تو پچائی اگوں ویخ اصا پورے وچوں علامہ اقبال آندا ہے ہو اگر قوت فرعون کی در پردہ مرید قوم کے حق میں ہے لعنت وہ کلیم اللہ ہی. یہو جی کلیم اللہ ہی قوم دے حق چ نری لعنت ہے جی اتو کلیم اللہ بنیا پھر لعنت اللہ بنے وچوں فرعون دے نال. ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے الیکشن بھی تیرے چلن گے تو الیکشن نو پسند کر آپ بھی کریں گے. تو یہودی انگلش نو پسند کرنا ہے جے راہوں دے گا سانو قبول. تو اپنی دل کو جڑے پالا ہے تو ویکھ سب ووٹ کیویں ٹنگنے ہیں. خدا دی قسم کر کے آنا خنجور تو خنزیرہ تو بات کرنا خنزیرہ کسمیاں پیار نہیں یہ نہ سمجھی میں اپنی تعریف پہ کرنا میں تو سارے انہوں نے پھر میں بدتر ود بیٹھا وا لیکن یار گل تو سچی کرنی پی گل تو سچی کرنی پی اور پھر انہوں نے بیلی ہوتی ہے کوئی علماء مشائخ نہیں علماء مشائخ وہ ہیں جو صرف نبی کے دربار پر رہتے ہوں. توجہ نہیں کی تھی. مولا حسین بھی یہ سبق پڑھا گئے ہیں یہ سبق پڑھا گئے ہیں. تو جے گل کرو فلانا صاحبزادہ ہے تو میں آخا گا یزید خود ایک بہت بڑا صاحبزادہ ہے. ہاں آج کے بعد یزید کو کہا کرو حضرت سیدنا یزید رحمت اللہ علیہ صاحبزادہ صاحب کیوں جو بھی صحابی دا پتر ایمان نال دسو وہ اج دے دربار والے ولی دی شان دوتی ہے یا صحابی دی بولو بولو تو صحابی دا پتر دین کو ہٹیا کھڑا تو انہوں صاحبزادہ تو کبھی نہیں آتے. یہودی بھی صاحبزادہ جی یہ حضرت ابراہیم دی اولاد نے نبی دی. حضرت نوح علیہ السلام دا پتر کنان وہ بھی صاحبزادہ سی. میاں صاحب شرک پور والا فرماتا ہوتا سی وہ بیلی او شالا اللہ بندہ بناوے صاحبزادہ اللہ دے فقیر آتا ہوتا سی صاحبزادی ترے والے جڑے کام آ گئے ان آن کے انہوں دین مصطفیٰ دا دشمن تے باغی بنا گئی. خدا دی قسم کر کے آنا اے ہمارے علماء دعا کرو اللہ ہمیں وہ علماء مشائخ عطا فرمائے جو کسی فرعون کے ساتھ ساز باز نہ کریں بلکہ محمد مصطفیٰ کے دین کے ساتھ موافقت رکھیں. آخر دعوانا الحمدللہ. پر بھی آئی میرے کو کل دے اخبار دی اسلام آباد کالج پرنسپل درندہ بن گیا 100 بچوں سے بدکاری کی. کوئی گل نہیں ترقی تو ہو گئی 100 ہے نا حالت ودنا کام ترقی یہ مطلب ہے نا. آہو
تے میں انہاں ملہ تے پیراں تو صدقے جاواں جڑے یہو جہا سکول کھول کے بیٹھے نے